عوامي گورنر غلام علی دے عوامی گورنر غلام علی دے عوامی گورنر غلام علی دے عوامی گورنر غلام علی دے احساس دا کا دنیا کے تیرا وی جون دن رانا کے دیو درد پہارا سا کے دا مازورو پا جڑا کے دے آجب خونی خندا کے بھی ہر وقت دیتا منا کے دا ہر چارا دی پا کار دے دا نگ سے پا سالار دا ہر چارا دی پا کار دے دا نگ سے پا سالار عوامی گورنر غلام علی دے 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 دوانیم زارو مازورانو تیلی سیمیا مریدانو فیسی ایم آپ یونیوستو کے میک دیکل جو نو زوانانو ہر سنگ ترتا دے ورغلے نابی ناو شہزادگانو پذر گونو معشو مان دعا گو دی ہر زمان پذر گونو معشو مان دعا گو دی ہر زمان عوامی گورنر غلام علی دے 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 فلائنگ کوچی دیور کڑی دیویل چیئر باندی خولی دوی دیوانی لگا والی مکتابو ناشو تن خولی یونیورسٹی کی 10,000 پاکو حاکی 4,000 مالا کن کی 5,000 داسی سواد کی بیرا درا مالا کن کی 5,000 داسی سواد کی بیرا دارا عوامی گورنر غلام علی دے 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 ہر اور درا دی ساؤنا سارا ملاقاتونا پا پنزاو یا کالونا راغلل نن انقلابونا کڑلیے راکم تاریخونا کڑی بیلو سا خدماتونا 10,000 دگروری کاغ رب سا تلیل ہر فراغ عوامی گورنر غلام علی ریاست نو مائندہ دے پا کردار باندے زندہ دے گرزی ٹولا پختن خوا کے ہر خادے او جنازہ کڑے کا عوام دی کا فوجان کا ویرہ بت پا میدان وی خاوی دا قوم جذبات دا تکبیر وی خی خیرات وی خاوی دا قوم جذبات دا تکبیر وی شی خیرات عوامی گورنر غلام علی دے عوامی گورنر غلام علی دے عوامی گورنر غلام علی دے عوامی گورنر غلام علی دے
منځو دس کړي پنځه وخته د دفتر نه زینا وخته پریا باغ هسپتالونه هر رنځور ته علاجونه اقلیت دې ترې خوشحال هم په کور او هسپتال ریاست کې دې نیک نام قرباني گی ترې عوام عوامی گورنر غلام علی دے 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 دا قائد فضل الرحمن انتخاب موشان دا ڈسٹرک ناظم خدمات دی دا ہر چا دا خیالان گورنر شو پا خدمات دے امین پا صداقان فاروقی احسان اللہ دے ماین یہ پا کولا فاروقی احسان اللہ دے ماین یہ پا کولا